جنی دیر تک او گما چلدا رہے گا رب ذوالجلال تیری ماں نو ثواب عطا کردا رہے گا اللہ پاک تیری والدہ نو ثواب عطا کرتا رہے گا عزیزان گرامی حضرت سعد حضرت سعد رضی اللہ تعالی عنہ نے کما خریدیا خرید کر مسلمانہ پھر مسلمانہ دے نام وقف کر دیتا امام الانبیاء میرا کریم آقا صلی اللہ علیہ وسلم صدیق دا یاری آ گیا علی دا ویری آ گیا آمینہ دا لاڈلا پتر آ گیا حلیمہ دا دلارا جس وقت میرے کریم نو پتہ چلے کہ سعد نے کما خرید لے آئی عزیزہ نے گرامی میرے محبوب خود چل کر اس کمے دے اتے آ کے کھڑے ہو جاندے نے میرے محبوب نے ارشاد فرمایا کہ حاذا بئر و ام سعد میرے کریم خود وہاں پہ کھڑے ہو کے آپ نے ارشاد فرمایا یہ کما سعد دی ماں واسطے ہے یہ کما سعد دی والدہ واسطے ہے یہ کما سعد دی اماں واسطے ہے جنی دیر تک ایک امید وچوں پانی چلدا رہے گا مسلمان جنی دیر تک اپنے آپ نو سیراب کردے رہن گے جنی دیر تک ایک امید وچوں پانی سیراب ہوندا رہے گا جنی دیر تک امید تو مسلمان فائدہ اٹھاندے رہن گے اللہ پاک انی دیر تک حضرت سعد دی والدہ نو ثواب بھی عطا فرماندا رہے گا اسی طرح عزیزان گرامی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شانی مشکا شریف اٹھا کے دیکھ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا امام مسلم رحمت اللہ تعالی علیہ نے حدیث پاک کو نقل فرمایا میرے کریم نے مثال دیتے ہوئے ارشاد فرمایا کہ اے میرے پیارے صحابہ مردہ اس طرح ہوندا ہے جس طرح ایک شخص پانی دے وچ ڈبدا ہو